السلام علیکم دوستو، اج شاکر دے ڈوڑے پیش کرے سوں تے ڈوڑے پیش خدمت ہیں تے کو ڈھول اجازت عام دتم من مرضی نال کوہیندا رہے تے کو ڈھول اجازت عام دتم من مرضی نال کوہیندا رہے رات جھل کے میڈی بکاں وچ چن غیراں کو پلویندا رہے کڈ جگر کلیجا ہاں میڈا بھون سیخ کباب بنیندا رہے کڈ جگر کلیجا ہاں میڈا بھون سیخ کباب بنیندا رہے مر پوے شاکر کوئی ڈر نہیں تو اپنا کام سوریندا رہے ایک نیگر ہا فخریل بہوں جڑا کہیں تے جھاج نہ بنیندا ہا ایک نیگر ہا فخریل بہوں جڑا کہیں تے جھاج نہ بنیندا ہا ہسٹور مچتے وٹ راندا ڈنگے پٹکے روز بدھیندا ہا رانی گردن ہس 45 تے ہاتھ لمبڑی ڈانگ رکھیندا ہا راندی گردن ہس 45 تے ہاتھ لمبڑی ڈانگ رکھیندا ہا لگے جیاں عشق دا تھک شاکر اج ہاں تو ہاتھ نہ چیندا ہا